اسی جامعہ کے نونہار طالب علم میں حمد و نعت کے لیے دعوت دیتا ہوں۔ اس کے بعد ہمارے معزز مہمان خطیب ذیشان، خطیب ہر دل عزیز جناب حضرت مولانا قاری محمد ابو بکر ریاض یزدانی صاحب کا خطاب عام ہوگا۔ اب میں حمد و نعت کے لیے دعوت دیتا ہوں حافظ محمد ساجد کو، وہ آپ سے چند منٹ کے لیے اپنا کلام سناتے ہیں۔ حافظ محمد ساجد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوہنا نبی مدینے آیا، رب رحمت دا پھیرا پایا۔ سوہنا نبی مدینے آیا، رب رحمت دا پھیرا پایا۔ انہاں رب دا قرآن سنایا، ساڈا ستا نصیب جگایا۔ سوہنا نبی مدینے آیا، رب رحمت دا پھیرا پایا۔ انہاں رب دا قرآن سنایا، ساڈا ستا نصیب جگایا۔ ان دی عظمت دا کی بیانے، ہویا نازل جس تے قرآنے۔ ان دی عظمت دا کی بیانے، ہویا نازل جس تے قرآنے۔ دو جگ وچ رحمت سایا، سوہنا نبی مدینے آیا، رب رحمت دا پھیرا پایا۔ انہاں رب دا قرآن سنایا، ساڈا ستا نصیب جگایا۔ ان دی ہر ایک گل نرالی، ان دی ہر ایک گل نرالی، سونے موت کملی کالی۔ ان دی ہر ایک گل نرالی، سونے موت کملی کالی۔ دو جگ وچ رحمت سایا، سوہنا نبی مدینے آیا، رب رحمت دا پھیرا پایا۔ سوہنا نبی مدینے آیا، سوہنا اک لب، سوہنا اک لب ہانڈی وچ پایا۔ سوہنا اک لب ہانڈی وچ پایا، پھر 1400 رج رج کھایا۔ سوہنا اک لب ہانڈی وچ پایا، پھر 1400 رج رج کھایا۔ نالے انگلاں چوں، نالے انگلاں چوں پانی چلوایا، چن توڑ کے جوڑ دکھایا۔ سوہنا نبی مدینے آیا، رب رحمت دا پھیرا پایا۔ انہاں رب دا قرآن سنایا، ساڈا ستا نصیب جگایا۔ حضرات، یہ تھے جناب محترم حافظ محمد ساجد صاحب، اسی برادری سے تعلق رکھنے والے کہ الحمدللہ نبی محترم نبی پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی شان میں کلام پڑھ رہے تھے۔ اللہ تعالیٰ اس بچے کی عمر میں، علم میں اللہ برکت عطا فرمائے۔